قبول فرمایا اللہ، اے سستی نہیں کرنی، پھر دیا کرو جلدی جلدی وچ، اللہ تعالیٰ تمہیں اجر دے گا، اکٹھے کرنے والوں میں اجر ہوندا۔ آپ نے حدیث پاک فرمایا کہ خامد نوں، وہدی بیوی نوں، جڑا انہاں دا خزانچی ہے، سب نوں رب برابر ثواب دیندا جے خوش ہو کے سارے اللہ دے رستے دین، کسے نوں کماؤن دا، کسے نوں سنبھالن دا، کسے نوں پھڑاؤن دا، تو کر دیا کرو۔ یہ اصل قربانیاں جڑیاں اللہ دے ہاں قبول ہونیاں، کتھے ہر صاحب ابن نعمان رضی اللہ پڑھنے ہیں، امام ابن لکھ دے کہ جدو نابینے ہو گئے، بدری صحابی سی، پھر آپ نہ جا کے پھڑاؤن دے، گھردیاں نے آکھنا دے دے ہر ساتھ ہی پھڑا دینے، تے اپنے مسلح تو لے کے دروازے تک رسی بن لئی۔ فرمایا نہیں، کسے دے ہتھی نہیں دینا، اٹھنا مسلح تو رسی پھڑی جانی اور دروازے تک جا کے مسکین نو خود دینا، اور کہنا اللہ دے رسول نے آکھا صدقہ بڑیاں آفتاں اور بڑیاں ناگہانی موتاں تو آدمی بچاؤں دا، اس تو میں تہاڈے ہتھوں کہوں کرونا، چلو میں اگر ویکھ نہیں سکدا رسی دے باری چلا جاؤں گا دروازے تک۔ تو انہاں چیزاں تے یقین کرو جو اللہ دے رسول دس گیا، موتی دے گیا تے دنیا فانی ہے، یہ پیسے پوسے اتنے چھڑ جانے، وقت آ جانا، ادو کم صرف حضور پاک فرمایا صدقے نے تہاڈے سایہ کرنا میدان حشر چ، یہ چھان تھلے تھی کھڑے ہونا، ورنہ کم اوکھا ہونا، 50,000 سال دا دن تے سورج میل تے آیا